ایہہ سنا، کدھر جاؤں میں؟ میں کدھر نہیں جاؤں، تینوں چانن کیوں اٹھ دیندے؟ چانن، میں شہری ہے، چانن۔ اپنا ہو کر، کوئی بھوت ہے، ڈیرہ مندی ویلا، تے ناں چانن رکھائی ویلا۔ میرے استاد دا ناں چانن رکھیا ہویا۔ ایہہ استاد تیری نظر کوئی نہ۔ سمر صاحب ناں رکھیا ہویا۔ او تیرے ناں رکھیا۔ ہاں۔ او مڑ بچہ تو رکھیے۔ وٹ تو؟ بچہ رکھیے۔ ہلا، ہلا۔ ارے تیری ماں تے کیا تھی؟ پتہ نہیں۔ اچھا، ہن ہن دتا۔ ہاں، تے میری ماں مینوں چٹیا ہے۔ مر گئی؟ نہیں، جیندی ہوئی۔ نہیں، اجے تینوں چٹنا، اجے ودی ہوئی۔ ٹھیک ہے۔ او بھائی، ودی ہوئی ہوئی۔ او مولے نوں مکی ودی ہے۔ چانن، چانن۔ چانن کینوں ہے؟ ایڈا جانے نا تے چانن بولا۔ او میں چانن ہاں، شہر ہاں۔ چھوڑ کی بلا۔ شہر، شہر، لوڑے والے۔ تیرے وی ڈھکی وڑے ہوندے۔ ہاں، لوڑے ماجے لکھن والے۔ تیرے چپن وچ۔ ہاں۔ تیرے طبلے وچ۔ نہیں، ایہہ دوہڑے لکھدے نیں جنہاں نے۔ طبلے واجے نہیں۔ کی لکھدا؟ تلاوت لکھدا۔ دوہڑے۔ دوہڑے کی ہوندے؟ تو جا منہ چوئی تے۔ طبلے، طبلے۔ واہ، طالب نہیں گمدا رہیا دوہڑے بھائی نے ہن تائیں۔ کچھ میں چڑھ کے رہواں، جیویں دعا لکھدا، دعا پیر۔ پیر؟ پیر نہ لکھدا، پیر دے دوہڑے ہوندے۔ او کیڑا پیر؟ بھائی، دوہڑے کون، کیڑا پیر لکھدا ہے؟ درد، درد۔ ہاں۔ ہاں یار۔ طالب حسین۔ پیر۔ درد۔ نہیں، او تے درد آ جیڑھا غلام محمد آ۔ ہاں، ہاں، او درد آ۔ غلام محمد درد صاحب۔ ہاں۔ میں کہتا ہوں، وڈی ہو کے ٹھپ بن۔ او مر گئے ہوئے۔ سپ، سپ۔ غلام محمد درد۔ اے جو میں مار لیا، جدی پچھوں آ گئی، مار کیا۔ ہلا تو وڈے ہو کے کی بننا؟ سپ بننا۔ سپ۔ سپ دی جھمونی وی اونوں کوئی نہیں ٹٹی۔ ہلا۔ سپ نوں بجلی دا بل وی کوئی نہیں ہوندا۔ ہلا۔ سپ نوں گئے نہ سپ نی جوانی اونوں مرندی، نہ پتے کدے گیوں۔ ہلا۔ دل، دل، دل کتے کھوجے تے وار کے باہر نہیں نکلیا نا۔ راہ دتیا دی موت دیندے۔ واہ، واہ، واہ۔ ہن میری گل سنو۔ اگے کیڑی ٹھنڈا ہے؟ آ چھوہر دا منہ تاں ویکھ لا۔ ایہہ نہیں لگدا جیویں کچھ پے آئے ہوئے۔ ہاں، ہائے۔ تمیز کیتی کرو، تینوں ملن آیا ہے۔ ایہہ کیتی کیڑا؟ تمیز۔ ایہہ کیہدے؟ تمیز او۔ او کیہدے؟ ایتھے، ایتھے۔ آ بیٹھا۔ آ بیٹھا ہی۔ ایہہ تے بدتمیز۔ بدتمیز ہے۔ ہاں، تمیز نہیں۔ ایہہ بڑی خواہش رکھدا، میں کملے نوں ملنا ہے۔ کملا نہیں چاہیے۔ اور میں نے کملا کملا کچھ۔ نہیں، نہیں، تسی واقعی کملا کوئی نہیں۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں اونج آکھیا ڈولا، توں کملا ہے۔ اونج جیویں بندے اونج آ۔ اونج۔ ایہہ آہندا، میں کملے نوں ملنا ہے، میں مڑ کملا پچھے دی، مڑ کملا پچھے، سیاݨی تے وے۔ ایس آکھیا کملا۔ سیاݨی ہوئی ہے تے تیری اکھاں کوڑیاں نہیں ہووے نا۔ ایہہ چوڑیاں کی دی۔ سچی؟ میں سوہنے لگدے وے۔ ہاں۔ میں بہت سوہنے لگنے جو تے نا۔ تیرے بس نا وال سوہنے۔ سچی۔ شادی کرا۔ ہاں، شادی کوئی نہیں پڑھنا ہے۔ ہاں۔ کوئی نہیں پڑھنا۔ تے مڑ کھا وچ وال کیویں آ گئے؟ باہر آکھیا کسے نا شادی پڑھنا سی، نکلا نوں کر لیا۔ باہر آکھیا، باہر۔ جنہیں جمنا۔ جنہیں جمنا۔ اوہنے محنت کیتی۔ اک تاں میں تیرا بال ہاں۔ توں تے چھمبیا چھمبایا کی نہیں ملیا۔ توں بال نوں۔ اتنا اعتبار نہیں آئے۔ بہن کی ڈیڑھی ہوئی ہے۔ تو۔ ٹھیک، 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 کی بلا؟ ایہہ بال جو ایہہ ڈیڑھی تو کالا کے چانو نے۔ میں چانو شہر۔ آئے، کھاوا رے۔ مجھے نہیں کی رہی۔ اے ملنگ اے، ملنگ۔ ملنگ اے تے مڑ تیرے مگروں کیوں بننا؟ تیرے پیراں چ بندا۔ میرے ملنگ پیراں چ نہ بندے بویا۔ اوئے تیرے ملنگ ہوندے نا، کوئی کراماتی ہوندے۔ کی ہوندے؟ کراماتی۔ کراماتی۔ توبہ اے، ایہہ منہ جو ہور وی دے لگے۔ بے دانتیا اوندے نال کوئی گل کر۔ بے دانتا کیویں توں؟ اونوں بے دانتا سدیا۔ تے میرے نال وی بھائی بیٹھی توں۔ او تیرے نال بیٹھا ہے۔ کیونکہ او وی بے دانتا ہے تے توں وی بے دانتا۔ چنگا، ہن میں ہٹی تے۔ کیڑی ہٹی تے؟ ہٹی کٹی ہوئی۔ کیڑی شے دی ہٹی؟ کیڑی ہٹی تے بنائی ہوئی ہے؟ اوئے، دوائیاں نے پکیاں۔ پکیاں تے دوائیاں۔ کوئی ایسی دوائی ہے جیڑھی اے کھاوے تے چٹا ہو جاوے؟ میں نہیں، میں نہیں۔ اے نا، دوائی لئی رکھے، چٹا نہ وی ہویا نا، چٹی نکل جاتی۔ ہائے۔ پیسے دے دے دے۔ چٹا نہ ہی ہویا تے چٹی نکل جاتی۔ ہاں، چٹی وی نکل جاوے نا۔ ہاں۔ تے کوئی تے چٹی ہوندی ہے۔ ہاں۔ یا داڑھی چٹی ہونی۔ ہاں۔ تے یا اونج چٹی کڈھائی ہوئی ہوندی ہے۔ چنگا ہن میں جانا۔ جا۔ ہن مینوں کال آندی نا، میں چٹا مت، مینوں مگا چ میں اودے نے، اودے نے نہیں، دے نے۔ بیٹھے نے لگدے وے۔ واہ۔ ایہہ مینوں کھو وچوں 2 وجے تقریب۔ میں؟ چار۔ ہور؟ کولوں لگ گیا، کوئی میں کوئی گل نہیں۔ یعنی کہ توں مینوں لفٹ ہی نہیں کرائی۔ پتہ نہیں، توں ہی نہیں کرائی کہ میں۔ ہن میں ہی نہیں کرائی۔ میں جاندی آں، توں بہہ۔ کدے؟ میں جاؤں ہٹی تے۔ جاؤں میں؟ ہاں۔ او جی پراں ہو کے جا، پتہ نہیں کی جاونے۔ وے! ہور کی؟ جاون دی میں گل نہیں کیتی، بھئی ایتھوں اٹھو آ۔ اٹھی جا کے۔ بس۔ عمر خان چینل۔ ساڈی اوکے۔ اوکے ہو گیا۔ السلام علیکم۔ استاد محترم عمر خان چانن ہے۔ بسم اللہ۔ تے انہاں دا اک چینل ہے پنجاب رنگ، چناب رنگ 164 جی۔ 164 جی۔ تے 164 رنگ ہوندے؟ جی، جی۔ ست رنگ تاں ویکھیا۔ نہیں تے ست رنگ پنجاب چناب ہونا تے 164 رنگ۔ مالک دا رنگ ویکھ لو تے رنگ چینل۔ دریا دا ناں دتا نہیں۔ 164۔ چناب رنگ 164۔ 164 جی۔ اک چک دا ناں ہے میرے۔ چک دا ناں؟ ہاں۔ تے ایں آکھ، یعنی کہ یاد رہے بھئی 164 والے دا چناب رنگ۔ جی ہاں۔ اے جیہڑے ساڈے جتنے چاہن والے نادیہ ملک دے ساڈے، تے مہربانی کر کے اینوں لائک we کرو، سبسکرائب وی کرو تے شیئر وی کرو تے نظر نہیں لاونی۔ چانن نوں۔ پاکستان زندہ باد۔